کیتی۔ میری مراد جناب شرافت علی شاہد صاحب، زوردار تاڑی انہاں واسطے، جناب شرافت علی شاہد صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام مہمان، میزبان اور شعراء کرام، السلام علیکم۔ اور سب استاد شعراء توں اجازت لیندے ہویاں، خصوصاً استاد برخوردار ثاقب سیال صاحب توں۔ جناب، مینوں حکم آ مہر وارث صاحب دا اور مہر عمر حیات بدھرا صاحب دا۔ تے بہرحال انشاءاللہ دل ہے جو تسیں بہتر پڑھ ویسو، سن ویسو، سنا ویسو۔ کجھ سننی اپنی ہمت، سناونی اپنی ہمت۔ حسین ابن علی ہے یارو، علی دا والی تے ہے محمد۔ حسین ابن علی ہے یارو، علی دا والی تے ہے محمد۔ جتھے جھکدی اے دنیا ساری، او در مثالی تے ہے محمد۔ بعد رب دے حضور میرے، قرآن شاہد دے صاف دسدا، جیہدے ورگا نہ سوہنا کوئی، او جمالی تے ہے محمد۔ جیہدے ورگا نہ سوہنا کوئی، او جمالی تے ہے محمد۔ دوہڑا جناب۔ یا شاید میں روز دعائیں منگنا، پاک نبی دا دوبارہ ویکھاں۔ یا شاید میں روز دعا منگنا، میں پاک نبی دا دوبارہ ویکھاں۔ ایہہ اکھیں لگن تے لگیاں راہون، میں ہور کدوں نہ دوبارہ ویکھاں۔ ایہہ اکھیں لگن تے لگیاں راہون، میں ہور کدوں نہ دوبارہ ویکھاں۔ دعا جے میری قبول ہووے، دعا جے میری قبول ہووے، دعا جے میری قبول ہووے، میں کوئی نہ گھر دا گزارا ویکھاں۔ سدے در تے جے کملی والا، مدینہ پھر کے میں سارا ویکھاں۔ سدے در تے جے کملی والا، سدے در تے جے کملی والا، مدینہ پھر کے میں سارا ویکھاں۔ بسم اللہ جناب۔ اج لاہنی اے بارش دوہڑیاں دی۔ اج بدر لقمان صاحب، استاد قاسم صاحب، اج لاہنی اے بارش دوہڑیاں دی، او درد دل تے بھار آمسن۔ اج لاہنی اے بارش دوہڑیاں دی، او درد دل تے بھار آمسن۔ او درد دل تے بھار آمسن، کئی دھڑکسن دل کئیں دی، او در توں نال آسیاں دے کڑکار آمسن۔ کئی دھڑکسن دل، او در توں نال آسیاں دے کڑکار آمسن۔ بن شاہد زینت محفل دی، بن شاہد زینت محفل دی، چن لگدے لاون چار آمسن۔ سارے مکسن سوکڑے زندگی دے، جداں یار دے سامنے یار آمسن۔ بڑی مہربانی، شکریہ۔ چک نمبر 265 دی غیور عوام نوں۔ بھئی، اک دوہڑا۔ بھئی، سنگ جدن وی کیتا ہے راٹھاں دا، چتو بشر دا سنگ نہیں کیتا۔ سنگ جدن وی کیتا ہے راٹھاں دا، چتو بشر دا سنگ نہیں کیتا۔ سدا رہے ہیں اپنے رنگ دے وچ، کوئی اوپرا رنگ نہیں کیتا۔ بھائی عابد صاحب، تے جیہڑا آ کے ساڈے سنگ رلیا اے، اساں اس نوں تنگ نہیں کیتا۔ جیہڑا آ کے ساڈے سنگ رلیا اے، اساں اس نوں تنگ نہیں کیتا۔ اساں چھان کے شاہد سجن بنائن، کٹھا پورا جھنگ نہیں کیتا۔ تینوں شاید پیار دا کعبہ منیا اے، تیتھوں نکھڑ کے نبھدا جھٹ نہیں۔ جے ہن ای نہ بھلیا نا، تہاڈی اپنی قسمت۔ تینوں شاید پیار دا کعبہ منیا اے، تیتھوں نکھڑ کے نبھدا جھٹ نہیں۔ او تیرے پج کے کیتیاں وعدیاں دے، میرے جگر توں لاہنے اٹ نہیں۔ تے میرے دفع نہ کر جذباتاں نوں، نہ سائیں نہ، انج نہیں۔ میرے دفع نہ کر جذباتاں نوں، سدھراں دیاں قبراں کھٹ نہیں۔ او توں ہی دشمناں کول بلارے کیتن، تیرے بول وی فیر توں گھٹ نہیں۔ توں ہی دشمناں کول بلارے کیتن، تیرے بول وی فیر توں گھٹ نہیں۔ تے ناہی لاہندا، اسے ٹاپک تے اس جو کیتا ہے بھائی، ناہی لاہندا کسے دشمن توں، جویں لگدیاں لاہیا ہے لجا۔ بھائی وارث صاحب، بھئی ناہی لاہندا کسے دشمن توں، جیویں لگدیاں لاہیا اے لجا۔ میرے ہر کردار دا واقف ہو کے انہاں ویر اگاڑیا اے سجا۔ میرے ہر کردار دا واقف ہو کے انہاں ویر اگاڑیا اے سجا۔ تے بٹ پائیں میں سارے سکھ زندگی دے، اوہدی سنگت توں وطناں رجا۔ او بن منصف آپ عدالت کر، میرے پیار دے منصف ججا۔ بن منصف آپ عدالت کر، او میرے پیار دے منصف ججا۔ توں آیوں ای سہی، پر کس لیکھے؟ توں آیوں ای سہی، پر کس لیکھے؟ تیرا یار طریقہ ٹھیک تاں نہیں۔ جے کریے پیار تاں نال سجن دے ہر وار شریکا ٹھیک تاں نہیں۔ تے کئی سجن غریب وی ہوندے ہن۔ کئی سجن غریب وی ہوندے ہن، او چھک دا لیکا ٹھیک تاں نہیں۔ تیتھوں نہیں نبھدی میں انصاف چا دس، او میں کلیاں شاید نبھا لیساں۔ نت نت دا اے کوڑ دھریکا ٹھیک تاں نہیں۔ نت نت دا اے کوڑ دھریکا ٹھیک تاں نہیں۔ جناب، صرف تھوڑی تھوڑی کنج تشریف۔ بھائی، ونڈ جدن وی ہونی اے ویلیاں دی۔ ہن دوسری سائیڈ۔ ونڈ جدن وی ہونی اے ویلیاں دی، کجھ گھڑیاں ہوسن ہک پاسے، کئی صدیاں ہوسن ہک پاسے۔ ونڈ جدن وی ہونی اے ویلیاں دی، کجھ گھڑیاں ہوسن ہک پاسے، کئی صدیاں ہوسن ہک پاسے۔ جد انصاف دی ترکڑی تلنا ہے، کجھ نیکیاں ہوسن ہک پاسے، کئی بدیاں ہوسن ہک پاسے۔ کجھ بدیاں ہوسن ہک پاسے تے پورا قرض نہ ہوسی زندگی دا۔ پورا قرض نہ ہوسی زندگی دا۔ کجھ اتھرو ہوسن ہک پاسے، کئی ندیاں ہوسن ہک پاسے۔ اداں شاہد کوئی نہیں وس چلنا، اداں شاہد کوئی نہیں وس چلنا، جدوں نال ہنجو دے اکھیں لدیاں ہوسن ہک پاسے۔ دشمن نوں مناون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ انج نہیں۔ دشمن نوں مناون لگیاں کجھ تاں شرم آوی آ، ہتھ پیراں تے لاون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ دشمن نوں مناون لگیاں کجھ تاں شرم آوی آ، ہتھ پیراں تے لاون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ توں کوئی چالے باز پکھنڈی آؤں۔ توں کوئی چالے باز پکھنڈی ہاؤں، نفرت دی سستی منڈی ہاؤں، درداں دا یار ترنڈی ہاؤں۔ کھنڈ نوں لون دے نال وٹاون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ دشمن نوں مناون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ ناہی سوچ جو اتنا ڈل ویسیں، مینوں یکدم سٹن تے تل ویسیں، گلاں کر کے پکیاں بھل ویسیں۔ نواں ڈھونگ رچاون لگیاں کجھ تاں شرم آوی آ، دشمن نوں مناون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ توں تے آہدوں میری جان اے، تیری ہر گل مین پروان اے، میرا توں تاں دین ایمان اے، میرا دل تڑپاون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ دشمن نوں مناون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ جیویں ہڈی زندگی تیری، توں نہ چھڈی ہیرا پھیری۔ جیویں ہڈی زندگی تیری، توں نہ چھڈی ہیرا پھیری۔ ساڈی شاہد ویکھ دلیری، کلیاں چھڈ کے جاون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ دشمن نوں مناون لگیاں کجھ تاں شرم آوی آ۔ بس۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔